بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم. آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت بامقصد عالی وقار حسین بزم قبول و منظور فرمائے. اس مقدس نشست دی بدولت اسلام نو غلبہ، مسلماناں نو عزت و وقار، اہل ایمان نو اتحاد و اتفاق نصیب فرمائے. مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ اور منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس مادر وطن لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے ڈاکہ ماریا، حضور دے دشمناں نو فیسیلیٹیٹ کر کے اس ملک تو باہر نکالیا، یہودیت دے اشاریاں تے چل کے قادیانیت دے دزنا، گرمی دے موسم وچ لوڈ شیڈنگ دے قومی مسئلے دے باوجود جم کے محبت اور ذوق نال سماعت دا ایک حسین اور خوبصورتی عملی نظارہ فرمان والے جملہ عشاقان رسول اللہ توڑے گھراں دی، بچیاں دی، نسلاں دی، رزق دی، عزت دی، آبرو دی خیر فرمائے. چند لمحے سونا واز فرمایا علامہ جھنگوی صاحب نے، اور اسٹیج تے کرم فرما مشفق و مہربان صاحبزادہ فیض الحسن صاحب شاہوالہ شریف تو مقتدر علماء اج دی اس بزم خالق کائنات قبول فرمائے، جنہ دوستہ نے اہتمام کیتا اور جس ذوق نال تساں آئے سب دی حاضرین کو قبول و منظور فرمائے. گرامی قدر بزرگو، دین اسلام بڑا واضح اور بڑا جامع اور بڑا کامل اور اکمل دین ہے. اسلام دے
ہر پریکٹیکل تصور نو او دے پیچھے کوئی لاجک اور اصول ضابطہ موجود ہے. اسلام ایک ایسا دین ہے جدی ایکٹیویٹیز وچ ایک پورا پاکیزہ نظام اور دستور دا عالمی انقلابی تصور پنہا ہے. تاہم اسلام دے ارکان بھی نے، نماز، روزہ، حج جیسی حسین اور خوبصورت اے دے ارکان نے، لیکن ایمان دی اسلام دی جملہ ایکٹیویٹیز جس سسٹم نال جڑیاں نے او باطن دا مضبوط تعلق ہے. اسلام دا مظاہرہ پیش کرن والے اے دے پریکٹیکلی سسٹم نو دنیا دے سامنے رکھن والے ہیں وچ بہت سارے لوگ ہو سکتے نے، منافق بھی ہو سکتے نے، نیک بھی ہو سکتے نے، لیکن جدے نال اسلام دا کنسپٹ موجود ہے او بنیادی چیز ہے، او ہے باطن دا کنیکشن، اور انہوں آکھیا جاندہ ہے ایمان. تے ایمان دے کوئی ڈھیر سارے رکن نہیں، او دا رکن بھی اکو ہے جدے نال او پوری ایمان دی بنیاد اور بیس اور پورا تصور موجود ہے. اور او بنیادی رکن انہوں دیوبندی بھی جان دینے، وہابی بھی جان دینے، سنیاں نو بھی پتہ ہے، شیعہ نو بھی پتہ ہے، چکڑا لوی، بھکڑا لوی، پیٹے، پیپے، نونے، سارے انہوں پتہ ہے بھئی او رکن ہی کوئی ہے. او رکن دنائے محبت مصطفیٰ. بیمار بندے نو اے اجازت ہے او جلسے تو بعد گھر جا کے بھی سبحان اللہ آکھ سکتا ہے، تے باقی جڑا اتھے آکھے گا ثواب ظاہر ہے انہوں ہونے لبنا شروع ہو جانا. ایمان دا رکن ہے کہ او دا نائے محبت ہے. ہولی ہولی بولو محبت ہے. اے دے ضابطے اصول بھی موجود نے، او جڑے علماء کرام نو کوئی مننے یا نہ مننے پرلی گل ہے بھئی دیوبندیاں آل ہے، وہابیاں آل ہے، سنیاں آل ہے، شیعہ آل ہے، کیونکہ کتیاں بلیاں دی عادت ہے وہ اندنے تے مولویاں دی گل ہے. اسی گل ہی اتلی کر دینے ہیں بھئی اساں یہ گل مولویاں تو آن تو اتے گل ہے. وہ گل کیڑی ہے؟ اس محبت دے ضابطے موجود نے، یعنی ایمان محبت مصطفیٰ نال ہے. اور محبت مصطفیٰ دا تصور کی موجود ہے کہ اے محبت پہلا کم یہ کر دیئے کہ جدے نال محبت کردہ ہوئے بندہ اس تو علاوہ بندہ کسے ہور ول تقدہ ہی نہیں. حب کا شیء یعمی و یسم، بس انہیں جانا انہیں مانا. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک. اے محبت دا اصول ہے، تھڑکو پھڑکو نہیں ہوندہ، وہ منافق ہوندہ ہے. اے بھی ٹھیک ہے، او بھی ٹھیک ہے، اچھا او بھی ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے. انج دے بندے نو بغیرت آکھیا جاندہ ہے. ہولی ہولی بولو. جیڑا کہ بس او ہی ٹھیک ہے جدے نالو پیار کردہ ہے. میں آنا جیڑا سارے آنو ٹھیک آندہ ہے نا، اس بغیرت نالو وہ پیپلز پارٹی اور نون اور کاف اور پی ٹی آئی دا ورکر کروڑ درجے چنگا ہے. جیڑا جاغل ہومن دے باوجود او رکن او دا بہتر ہے باقیہ نالو، جتھے کھڑا ہے اتھے ڈٹ جائے. او دا بے حیاء ہونا، او دا ڈھیٹ پر ہونا اگلی بات ہے، لیکن کم از کم وہ جیڑی گل کی تھی او دے کھڑا ہے. تو عرض ایک ہے، لیکن خوش نصیبی اپنے اپنے ایک کیٹیگریز نے نا. انہاں بھی چکو جیسے لوگ نے جڑے اپنے لیڈر نال نے کوست اتے، قائد نال نے کوست اتے، پیر نال نے کوست اتے، عالم نال نے. لیکن اس دھرتی دے اتے میں انہاں نو گج کے وج کے آکھاں گا سلام پیش کرنے آن جڑے اس جھوٹے ماحول بھی کھڑے ہو کے آندے نے بس انہیں جانا. وہ اس طرح میں گل ہی نہیں کر دے. ازما بھی لگ چاہیے چلیے دنیا انہوں نے ویک بھی چکی ہے. اصول ضابطہ ہی ہے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. یہ ضابطہ اصول دے دیتا کہ تو کوئی دو رائے نہیں ہے. محبت اور چاہت کو دے نال پکی ہوئے. پھر محبت دا اصول ہے کہ بندہ اٹھ دیاں، باندیاں، چل دیاں، پھر دیاں، کھان دیاں، پین دیاں گل لو دی کردہ ہوئے جی دے نال محبت. تھوڑا جو ہو رولی بولو. یہ سارے
میں احادیث دے نور نال تواڈی خدمت وچ بات پیش کر رہے ہیں. ایک مولویاں علی حاشیہ رہی علماء علی میں اج شروع نہیں کیتی ہے جتے میں سیدھی ساویں گل کر رہے ہیں. پہلا اصول ہے کہ انا تے بہرا کر دیندی ہے, اپنے محبوب تو علاوہ انہوں کوئی شے نظر نہیں, او دے بارے کوئی پازیٹیو گل تو علاوہ کوئی شے سننا برداشت ہی نہیں کر سکدا, گوارا ہی نہیں کر سکدا. دوسری بات یہ ہے فرمایا کہ وہ جدو بھی گل کردا ہے او دی کردا ہے. تیجی گل یہ ہے کہ او دی گل کدے بھی او سٹدا نہیں, اپناندا ہے, انہوں لائک کردا ہے, او دے لئی جیندہ مردا ہے. اے ضابطے او نے جڑے کتب احادیث نے حسین انداز وچ بیان فرمائے نے. اس تو اگلا درجہ کون کی دے نال کھڑا ہے, کون کی دی گل کردا ہے. درجے تے تین نے نا, اس تو علاوہ کچھ نظر نہ آوے, چل دیا پھر دیا او دی گل کرے. اور تریجی بات ایک ہے کہ پھر او دی کسے بھی گل نو سٹے نہ, او آکے پشاور آنا ہے او ٹور پوے کل میں نے لاہور بند کرنا ہے اگلے دن بند کر دے, کل ایسا فلانا کم کرنا ہے وہ ٹر جاوے. ہاں فیملی کو ساتھ لے کے آؤ, میری بیوی کو کبار نہیں آ سکتی او کیونکہ گھریلو خاتون ہے, تسے اپنی دھیاں بہنا لے کے آؤ. جڑے بندے نو پریشانی ہوئے تھوڑی جی دیر لئی اپنا کمینہ بوتھا تلے رکھے, باقی ذرا محمد نال چھوڑ سکتے ہو. سبحان اللہ. کیونکہ بغیرت بندہ تے بغیرت ہی ہوندی, وہ کسی بھی پارٹی چوے ناراض تے نہیں ہونا. اچھا یہ دی وجہ اے ہوندے کہ جس بندے نو اپنے لیڈر دے بارے کوئی گل سن کے تکلیف ہوئے, میں اعلانی آنا او دے نالوں کوئی ماں کتا بلا جم دیندی چنگا, اس تو دھرتی وچ بڑا بغیرت ہی کوئی نہیں. تے جیڑا حضور دے نام دے ٹس تو مس نہ ہوئے, میں سمجھنا اس تو بڑی کوئی بدبخت شے ہے. مومن ہوندا ہی ہوئے جنوں لیڈر تے اپنے قائد تے مولوی ہو کہ میرا سب کچھ ہے ہی انہاں واسطے. بیمار ہو کہ سبحان اللہ کو تامی تواڈی مرضی ہے, گل تے میں تانوں کی کرنی ہے. تو عرض یہ ہے ضابطہ محبت دا. جڑے کھڑے نے وہ کھڑے نے, اسی کدو آکھیا عمران خان نو گھڑی چور آکھیا گیا, اونے بندے او دے ورکر نے بندہ مار دیتا, اونے کہ میری 25 سالہ دی دوستی ہے, میں تینوں زندہ نہیں چھڈنا. میرے لیڈر نو انج آکھے, اساں کہ مزہ تے آ گیا نا محبت کرن. نواز شریف نو گل کیتی اسمبلی وچ کھڑے ہو کے بندے نے ٹھڈا مارے, اونے کہ میرے لیڈر نو انج آکھے. آن ایئر چینل دے اوتے گل کیتی شیخو پورا دے موجودہ منسٹر نے, جوید لطیف نے, سابق منسٹر نے او دے جگ چک کے او دے منہ تے ماریا. میرے لیڈر دے بارے گل کیتی ہے. اے اسی اس معاشرے وچ گل کر رہے ہیں جتھے کتے بلے سانو پوچھ دے نے, حضور تسی مولوی شدت پسند ہو جاندے ہو, فلاں ہو جذباتی ہو جاندے ہو. اسی صرف یہ پوچھنا چاہنے ہیں کہ سانو اینا حق دیو کہ اسی جیدہ کھانے ہاں, اسی نمک حرامی نہیں کر دے, اسا محمد عربی دی عزت دا پارا دے. لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. اور عرض یہ ہے نبی دے پیارے غلاموں, سانو جس بات دا کریڈٹ اور فخر ہے, اسا اس بات دا اظہار اور اعلان کرنے ہیں قرآن و حدیث دے نور نال. مختلف لیڈر نال پیار کرنے والے ہو, جڑے لیڈر لئی تساں مردے ہو, جڑے لیڈر لئی تساں ٹردے پھردے ہو, تساں کروڑا بندے ہو وہ یا ہزارہ بندے ہو وہ یا سینکڑوں, سانو غرض نہیں. لیکن میں چیلنج نال آکھنا, انہاں کروڑاں وچوں تواڈا لیڈر تواڈے صرف سینکڑوں بندیاں نو جاندا ہے بس. تواڈا لیڈر جدے لئی پھڑے جا رہے ہو, مرے جا رہے ہو, لڑے جا رہے ہو, انہاں نو او سینکڑوں نو جاندا ہے. کئی بیچارے گھراں وچ کیمرے لا کے خود کسے دے گھر لک لکا کے وہ گھر والے فوٹو 2-4 پولیسیاں دی وہ بنا کے آندے نے, ویکھ لو ساڈے گھر چھاپا پیا, کل نو بوقت ضرورت دکھاواں گے, ساڈے نالے ہویا, اساں وی تواڈے ہاں. اس موقع دے تے کئی وڈے, بلکہ مینوں خود نو پتہ ہے ساڈے اس ملک وچ او طوائف دی اولاد اور بڑی نچن والی دی اولاد, جڑا بندہ آندا سی 2022 سینما کی بحالی کا سال ہوگا, ظاہر ہے انہوں ماں اپنی بہن دے کاروبار دا کیڑا فکر سی. یعنی طوائفہ دی اولاد دا عالم اے بھی سی کہ جڑے آندے سن آؤ ہمیں گرفتار کرو. او دریا ٹپ کے کشمیر والا پر ایک منسٹر دے گھر رات نو پناہ لے کے صبح اتھو 12 بندے لے کے نکلے, آندے یہ دیکھ لو دنیا ہماری پیچھے ہے. یہ ہے قدرت والو ذلت رسوائی. تو عرض یہ کرنا چاہنا, 4-5 بندے, 10 بندے, 100 بندے, ہزاراں, تو انہوں سارے انہوں نہیں جاندہ. نواز شریف ہوئے, عمران ہوئے, زرداری ہوئے, نکا ہوئے, وڈا ہوئے. مینوں اللہ دی کبریائی دی قسم ہے, اسا جیدہ پیغام دینے ہاں, او میرا نبی تواڈی خلوت تو بھی واقف ہے, تواڈی جلوت تو بھی واقف ہے.
توجہ ہے کہ نہیں؟ تھوڑا جی بیمار ہو کے نہیں، ہوشیار ہو کے بول سکتے ہو تسی؟ اسی آکھنے آؤ بات کرو، اسلام نو ٹچ نہ دیو، بدبختو اسلام نال مذاق نہ کرو۔ ہون تو انہوں پتہ لگے کہ اسلام دی عظمت رفت تے پاور کی ہے۔ الحمدللہ اساں اسلام نو بطور ٹچ نہیں لیا، کیونکہ سانو اس اسلام تے فخر ہے، کیونکہ میں نو تے ماں نے لوری اسلام دی دیتی ہے، پیو نے میرے نال شفقت اسلام دی کیتی ہے، میں نو تے تربیت اسلام دی ملی ہے، میں نو فخر بھی اسلام تے ہے۔ اور لوگاں نو دس رہے ہیں جیدے نال اسی پیار کرنے آ۔ غریب آباد کلونی کی نا، غریب آباد کلونی، اکلی مولا، ڈیرا ڈوڈیاں والا، بغیر بتی تو ہنیرے وچ، ہولی سبحان اللہ تو لے کے اچھی آکھن والے، سفید ریش بزرگ تو لے کے نکے بچے تک، کون کون کتھو آیا ہے، میں نو اللہ دی عزت دی قسم ہے، میرے آقا میرے مولا نو سب دا پتہ ہے، سارے آدھا پتہ ہے، کون کون کیویں آیا ہے سب دا پتہ ہے۔ بس اتھے ہی کو تعلق مضبوط رکھ، پھر دسنا نہیں پہندا، پھر ماہی آپ جان دینے، پھر مالکانو قرآن اعلان فرما رہی ہے النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم۔ اے مومن بھامے مشرق دا ہوئے، مغرب دا ہوئے، شمال دا ہوئے، جنوب دا ہوئے، مومن بھامے سمندران دی گہرائی چوئے، پہاڑاں دی چوٹی چوئے، سیراواں وچ کھڑا ہوئے، مومن چولستان دا ہوئے، راجستان دا ہوئے، افغانستان دا ہوئے، پاکستان دا ہوئے، او مومن گورا ہوئے یا کالا ہوئے، ادنا ہوئے یا آلہ ہوئے، عربی ہوئے یا عجمی ہوئے، او مومن چھوٹا ہوئے یا بڑا ہوئے جتھے مرضی، او دے وجود جک نکی جائی سیم میں جنہوں دل لاکھیا جاندہ ہے، اس دل نال کنیکشن گمبا دے خدرہ دے مکین دا جڑیا ہو رہا ہے۔ اے محبت والا رشتہ پکا تے پختہ تے مضبوط ہوئے، پھر قسم خدا دی میرا محبوب میرا مالک میرے رب دا حبیب تینو جان دا بھی ہے، پہچان دا بھی ہے۔ اتھے دسنا پہندائے میں پیٹا میں پیپا میں نونا میں ہندی میں سندھی میں بلوچ میں پٹھانا، اتھے دسنا پہندائے میں شباز دمال شیعہ نواز دمال شیعہ، اتھے دسنا پہندائے میں زرداری صاحب دی گڈی دی اگو نچن والے دی اولادا، میں مریم نواز دی گڈی چمن والے دا پتر ہاں، میں حمزہ شباز دے نارے لامن والے دی اولادا، دسنا پہندائے میں عمران دے جلسے وچ نچن والیاں دی اولادا، لیکن آ نبی دے غلام ہو، محمد عربی دیو نوکرو، اپنے عقیدے تے ناز کرو، محبت تے ناز کرو، چاہت تے ناز کرو۔ اسا ایم کرسی والے معذور بابے نو سلام کر کے صدیدہ مجدد نہیں آکھ دے، قسم خدا دی بابا مکان بلڈگاں بار کیٹا دکانہ بڑا کے نہیں گیا، او کمزور تعلق نبی دی غلامی والا مضبوط ترین کر کے گیا ہے۔ اس سے مضبوط تعلق نو کدے شرک پر والے نے مضبوط کیتا تے شیر ربانی کہلایا، اس سے تعلق دی مضبوطی کرن والا کدے سلطان باہو کہلایا، کدے فضل خیر آبادی بنیا، کدے جناب والا شاہ رکن عالم کہلایا، کدے خواجہ نور محمد کہلایا، فقیر محمد کہلایا، خواجہ غلام حسن شواگ کہلایا۔ اے تعلق مضبوط کرن والے لوگ نے جنہ تعلق مضبوط کیتے، تعلق مضبوط دل عالم ای ہوندہ ہے، لوگانو ناز ہوندہ ہے، پارٹیاں تے لیڈران تے قیادتان تے، اسا کل بھی اج بھی ایگی آکھ ریسا اللہ فی اللہ چمبے
تے مرشد من وچ اولائی فی سبا تدا پانی بلیا ہر رنگ ہر آئی اندر بوٹی اے مشک مچایا اے نظارہ کدے وزیر آباد کدے فیض آباد دے پل تے ویکھیا گیا ہے اندر بوٹی اے مشک مچایا اے جا پھلتے اے آئی جیوے اے مرشد کا مل باہو تے جائے اے بوٹی لائی من شب نبیین نبی جان دینے ہولی ہولی بولو نبی جان دینے پہچان دینے شرط تعلق مضبوط ہوئے تیرے والو تعلق کمزور نہ ہوئے ادھرو تے کرم ہی کرم فضل ہی فضل عنایات عنایات علامہ عبدالعزیز دباغ علیہ الرحمہ کولو ایک سڑی ہوئی فکر دے ملا پوچھیا بابے ہوئے دسو محمد پاک آئے دین دیتا مر گئے مثال کر گئے فوت ہو گئے ہون او قبرے چینو تے مٹی ہے اے دسو بھئی ہون ہزاراں سال تو بعد اسا کون ہے کتھے جمعے ہیں ساڑا نا کی ہے ساڑا پیو ماں کون ہے برادری قبیلہ مذہب تعلیم کیڑی ہے اے تا نبی نور نہیں پتا نا کیونکہ نبی تے ہون اس اپنے مزار اچنے تسان دیو قبر زندہ نے اسانے نہیں زندہ تو دسو بھی جدو آکے ٹر گئے قبر دے وچ زندہ ہومن یا نہ ہومن ظاہر اتے مٹی ہے بند ہے اتے کیڑا کو خبر جاندی ہے کیڑا کوئی اخبار جاندی ہے کیڑا کوئی اطلاع ساڈا تو نہیں پتا نا نبی نو کیوں بلا ساڈا جیڑا ماما گیا آئی آج تو 20 سال پہلے امریکہ اس دے جاون تو بعد جیڑا ساڈا بال 19 سال آندہ ہے انہوں ماما نہیں جاندہ کیونکہ جمعی بات ہے جیڑا ساڈا نانکا داد کا رشتہ دار ساڈے باہر گئے ہیں انہوں نے گیا 1.5 سال ہو گئے تو جیڑا ساڈا 15 سال دا بال ہے انہوں نہیں جان دے کیونکہ وہ جمعی انہوں نے جان تو بعد ہے تو ساڈے جیڑے ایسا خاندان نسلہ قومہ حضور تو بعد جمعی حضور تو نہیں پتا نا لیکن خدا رب رحمتاں برساوے انہاں لوگاں تے جنہاں او دو عقیدے بچائے انہاں کیا گل تیری ٹھیک ہے لیکن ایک گل سن حضور دے سینہ اطہر بچوں اللہ نے ایسا نظام رکھے کہ ارباں خرباں نوری دھاگے نکل دیں او جڑے سینہ اطہر چوں سینکڑوں نہیں ہزاروں نہیں لکھاں نہیں کروڑا نوری دھاگے نکل دیں نا او نوری دھاگیاں دا تعلق اگو بندے دے وجود چکوندے دل اس دل نال کنیکشن ہے او دل نو اج وی مردہ دل نو زندہ کر دینو دھاگے جنو بابیاں دھاگے آکھیا انو 14 صدیاں بعد ٹاور تے لگے ہوئے بوسٹر دے وچوں نکلن والیاں شواواں دا نام دیتا گیا یعنی او نظر نہیں آندی شواواں او دھاگے نوری آکھے گئے نظر نہیں آندا بوسٹر دے وچوں نکل دی ہوئی شوا مگر موبائل تیرے کھیسے چے تو کوٹھے دے اندر موبائل تیری جیب چے تو موٹر وے تے 140 دی 30 دی سپیڈ چے موبائل تیرے کھیسے چے تو بیڑی تے موبائل تیرے کھیسے چے تو پہاڑ دی چوٹی تے ہے تار نظر نہیں آ رہی اینج نکالنا ہے اینج ٹچ کر کے اسٹریلیا امریکہ یورپ پچ پتر نہ لائیو گل پیا کرنا ہے نہ پچھو کوئی تارے نہ پچھو کوئی بٹونے بس بوسٹر اتھے وے بوسٹر 10 کلومیٹر 20 کلومیٹر دے اس فاصلے چ تیری پاور لے کے تینو پاور دے کے پتر بھائی بیٹا سامنے اماں تنور تے اماں فصل وچ اماں گھر وچ اماں بیڈ روم تے
او بے کے پتر نہ لائیو پہ ویکھ دیئے میں آکھا کیڑا بدبخت او بندہ جیڑا انگریز دیئے ٹاور والی پاور نو من لوے تے رب دے حبیب والی پاور نو نہ من سکے پھر اس واسطے کنیکشن موجود ہے او دے نال تعلق جڑی آئے او دی وجہ نال جان دیو پتہ ہے او دے لئی موبائل بھی ضروری ہے او دے لئی چارجنگ بھی ضروری ہے او دے لئی سم بھی ضروری ہے او دے لئی آن ہونا بھی ضروری ہے اے ٹاور دی پاور پہنچا رہی ہے گویا جتھے بھی مومن ہے او دے وجود اچ دل قرآن نے گل کیتی ہے میری نہیں ہے جڑیاں دے نبی سانو نہیں جان دا نبی نو نہیں پتا انہاں نال بھی گل جناب والا پیار نال کرنے ہیں کیونکہ انہاں دی بد نصیبی ویکھو اور اپنی خوش نصیبی ویکھو جڑیاں دے نبی نو کی پتا سی کون او بھی گل ٹھیک کر دینے قرآن ونڈ پیا کر دے ان نبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا نبی مومنہ دیا جانا تو میڑے وے جدے کل ایمان نبیوں دے میڑے وے جدہ کنیکشن مضبوط نبیوں دے میڑے وے جدہ نبی نال تعلق ایمان دی وجہ نال گویا ایمان نبی دے قریب کرن دا ایک ذریعہ ہے ایمان نبی دی قربت دا ایک ذریعہ ہے ایمان نبی دی قربت دا ذریعہ ہے اور جنہوں رب نے ایمان دی دولت دیتی ہے اس ایمان نو اپنے نال پختہ رکھ کے دی حفاظت بھی کر لے وہ وڈا ڈاکو وہ نہیں ہے جڑا دولت دا لٹے رہا ہے وڈا ڈاکو وہ نہیں ہے جڑا خزانہ لٹن والا ہے وڈا ڈاکو وہ نہیں ہے جڑا تیرے مال دا دشمن ہے اور نبی دے پیارے غلاموں پیٹے پیپے نونے بڑھو لیکن میں محبت نال پہ آکھنا اس ڈاکو دیا ایتم او دے کلو بچن دی کوشش کرو جڑا تیرے ایمان نو کمزور پیا کر دے جڑا تیرے ایمان نو کمزور پیا کر دے جڑا تیرے ایمان نو ختم پیا کر دائے او دی اکھ چک پا کے دس دے میری نظر دولت تے نہیں ہے مال تے نہیں ہے ہر ویلے آمنہ دے لال تے وے ایمان تاں بچ سکدا ہے ایمان تاں بچ سکدا ہے ایس ویلے ہر دور اچ لوگ آئے نے مشکل ترین ادوار اچ اسلام دا تحفظ کیتا گئے پہلا دور مشکل بر صغیر چایا جدو دینی اقدار ایمان جیسے مضبوط کنیکشن نو کمزور کرن واسطے اکبری الہاد دا غلبہ ہویا اکبری الہاد دے غلبے دے دورے چاہ اللہ دی عزت دی قسمیں آج مولانا طارق جمیل صاحبن ادو ابو الفضل فیضی سن جڑے نال جڑے ہو سن آج جوید غامدی صاحب نے ادو ابو الفضل فیضی سن آج جیلم دا جونیئر مرزائے ادو ابو الفضل فیضی سن لیکن اس واسطے میں دسنا چاہنا اگر او پڑ بنابے والا اکبر دے دسترخوان تے اس دور دے بڑے بڑے مولوی اگر او دیاں ہڈیاں چوسن وچ مصروف سن کوئی تنے تنہا غیرت امیت علم بردار او دے سامنے سینہ تان کے کھڑا ہو گیا جس نے کھڑے ہو کے دس دیتا ہے منو کڑیاں مارے تیری مرضی ہے بیڑیاں پاویں تیری طاقت ہے میرا گھر مسمار کرے تیرا حق بن دے میرے خاندان نو تکلیف پہنچاویں تیرا حق بن دے میرے مال لٹ لے تیرا حق بن دے بچیاں نو مار تیرا حق بن دے اگر تینو اپنی دولت حکومت پیاری ہے فرمایا اوہ سن لے منو محمد دی شریعت پیاری ہے یاد رکھنا کیونکہ ہر بندے نو پتہ ہے قدر زر زر گرب دانت قدر جوہر جوہری سونا پہ ہوئے جنہوں نہیں پتا انہوں نہیں پتا ہیرا ہوئے جنہوں نہیں پتا انہوں نہیں پتا شہد چھوٹا ہے وڈا ہے خالے سے جنہوں نہیں پتا انہوں نہیں پتا تے ظاہرہ جیڑا جان دے انہوں دی قدر دا مولویو دیوبندی بنو وہابی بنو سنی بنو شیعہ بنو یہی بلا بن دیو بنو لیکن گل سنو یہ تسا سمجھ دیو کہ توڑا سب کچھ شریعت نہ لے بندے دے پتر بنو چول دے پتر نہ بنو
پھر شریعت دی حفاظت واسطے ہو بھاویں عمران ہوئے بھاویں نواز ہوئے بھاویں زرداری ہوئے بھاویں شہباز ہوئے بھاویں پرویز الہی ہوئے بھاویں پرویز مشرف ہوئے اکھ چکھ پا کے او دے نال گل کر کے دسو اسا فضل خیر آبادی کفایت علی کافی دے گروپ نال تعلق رکھنے اسا بے غیرت لوگ نہیں ہیں توجہ ہے کہ نہیں یہ دین دا تقاضا ہے او دی وجہ کہ باقیوں کو تسی توقع نہ رکھو لوگاں دا کم ہے دودھ دا کھاد دا کاروبار بزنس وانے نے سانو پتہ ہے خالص کیے مولویوں ڈنڈی نہ مارو اے آکھ سکتے ہو ہم نے تو اللہ چائے کی پیالی پی تھی ہم نے صرف چائے کی پیالی پی تھی تیرے چاہ پیمن تے بھی اللہ خلانا دے ناراض ہو گئے ہو بندے دے پتر بنو شریعت مولویوں ڈنڈی مارو گے سکول کالج والے تک بھی بیچارے خلاصہ رٹ کے پڑھے انہوں نے کی پتا نکیاں گلاں دے اوتے کوڑے مارے گئے امام محمد ابن حنبل کو نکی مسجد دا مولوی آئی گل تو چھوٹی جی باقی بھی چپ کر گئے انہوں بھی چپ کر جاندہ ہوندے سن میں چپ کیتا تا اس شریعت متحرہ دے اس خوبصورت گلستان نو خطرہ ہے کوئی تے ہوئے جڑا ڈٹ کے کھڑا ہوئے پورے سارے اولو قربانیاں دے کے ہون دستا امام محمد ابن حنبل دے دور کڑے لوگ سن انہاں دے نا تاریخ اچ کوئی نہیں احمد ابن حنبل تاریخ اچ سینہ تان کے کھڑے اس واسطے لڑیا نہ کرو بے مولوی ہیں کر دینے شدت پسندی ہے ساڑی مجبوری ہے اسا جمنے ہیں مرے ہیں پڑھنے ہیں اسا پڑھے ہیں ساڑا سب کو شریعت ہے سبحان اللہ یہ تو ظاہر ہے ساڑی گھٹی ہے دوسری گل ہے کہ جب میری عزت شریعت ہے دیکھو نا حضور دا نام لے رہا تسا پیسے سٹ رہا تسا تے ایڈے غیرت مند شریف حلال کمامن والے لوگ ہو تسا تے ماں نو بھی گن کے دیندے ہو دین دے پاک رشتے نو بھی گن کے دیندے ہو ماں دے مقدس رشتے نو گن کے دیو سمانی نو گن کے دیو دیاں پتراں نو گن کے دیو تے جدوں مولوی تے پیر دی واری آوے تسا انے واہ سٹو تسا ساڈی عزت کرو دین دی وجہ تسا دین نو لوڑ پوے تے مولوی تے پیر نظر نہ آوے میں اونوں بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں تھوڑا جی ہولی بولو سبحان اللہ تسا پیار کیتا میں اتھو ٹریا ہار گلج پانے شروع کیتے صاحبزادہ فیض الحسن صاحب آیا ہار تسا گلج پائے ایو کو عزت کر سکتے ہو نا گڈیاں چمو ہین نو کانڈ بھی کھائیے تو ساڑھے ورگا بھی کوئی چبل ہے ہولی بولو شریف او آندہ میں نو کسے نہیں دیتی انہاں دا سڑیا لیکن خدا دی قسم ہے مولویوں تے پیرو لوگ توڑے ہاتھ بھی چم دینے لفافے بھی دین دینے تے او آندے نے ایسا سارے اندر سے نظرانہ دیتے انہوں نے یہ سمجھ نہیں آتی بیسا سارا دن کوڑ پلال مارنے ہاں اے سانو پیسے دے کے مڑ لوگاں نو دس دین دینے تے اے جیڑی قوم ہے حضور دے ناتے ہوتے سڑ دیئے مولویاں دا بند ہو جائے کہ بند نہیں ہو سکتا کیونکہ اسی جیدہ کھانے ہاں او دا ہی تے گانے تھوڑا جا غور اولی بولو لیکن ضروری ہے مولویوں پیرو آؤ نبی دی عزت عظمت دی بات ہوئے تا پھر پارا پورا دیو توڑی خاموشی اسلام نو کمزور نہ کر جائے ورنہ مجرم ہوگے سارے جواب دی ہوگے بر صغیر دی اندر پھر کفر دی جلکار نے کوشش کیتی ہے ایسے لوگ خریدے گئے جنہیں تعلق کمزور کیتا کنیکشن کمزور کیتا کنیکشن کنج کمزور کیتا کدے ممبراتے بے کے آکھیا نبی مر کے مٹی چ مل گئے نے کسی آکھیا نبی دے بچے ساڑھے بچے کسی آکھیا نبی دی شادی ساڑھی شادی نبی بھی کھاندہ ہے اسی بھی کھانے ہیں نبی بھی بندہ اسی بھی بندیاں انہا پوری کوشش کی تھی عالمی استعماری قوتان دی انویسٹمنٹ نے عقائد و نظریات کمزور کرن دی لیکن پھر کی ہویا اتھے بھر صغیر دے اندر حضرت قلندر لاہوری حکیم الامت اقبال کالجا یونیورسٹیاں دے ماحولچ کھڑے ہو کے یورپ چو پڑھ کے آمن والے نے ہونا دی اکھ چکھ پا کے آکھے اخیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرنگ سرما ہے میری آنکھ کا خاک مدینہ نجف فکر عرب کو دیکھے فرنگی تخیلات اسلام کو حجاز و یمن سے نکال دو یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روگ
محمد اس کے بدن سے نکال دو. انہیں آکھیا آؤ میں دسنا چاہنا اور نبی نو اپنے ورگا آکھن والی ہو. اگر رزق دی عزت فراوانی چاہندی ہو, عزت برکت چاہندی ہو, گھراں وچ ماحول بہتر چاہندی ہو, گلیاں دا ماحول بہتر چاہندی ہو, تے پھر آؤ اس میں اصول دینا. وہ اصول ہے قوت عشق سے ہر پست کو بالیو سمیت اقبال دی جتی والے اس چکر والی تھان تے انہوں نے وار کے مار دئیے. وہ اقبال دی جتی دے برابر نہیں ہے. وہ جاگل ملا جڑا دے نبی میرے ورگا, نبی دی شادی ساڈی شادی, نبی دے بچے ساڈے بچے. اور لکھاں سلام عثمان ہو جنہیں اقبال جیسا ہیرو دیتا ہے. اقبال نے انہاں دے گندے منہ تے تماچا مار کے بدبخت لوگاں نو آکھیا آؤ میں دسنا چاہنا ہے کون ہے ہو نشے پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو, چمن دار میں کلیوں کا تبسم بھی نہ ہو. یہ نشہ کی ہو تو پھر میں بھی نہ ہو, خم بھی نہ ہو, بزم توحید بھی نہ ہو, تم بھی نہ ہو. خیمہ افلاک کا ایستادہ اسی نام سے ہے, اور نبض ہستی تپس آمادہ اسی نام. یہ چھڑ گئے وہ تے پریشانی علی گل کوئی نہیں, چھڑ دینے ہاں. ایک کوئی انج دا سودا نہیں ہے بجڑا ہکو جلسے تے نہیں سناواں گے تے پھر مک جانا ہے. کوئی نہیں بیمار بندیاں دی معافی ہے. جڑا بندہ چپ پہ اللہ کرے اگلے جلسے عمران دی گڈی اگوں نچدا نظر آوے, تے جڑا خوش بیٹھا ہے اللہ کرے بالاں بچیاں سمیت مدینے دی گلیاں وچ ٹردا نظر آوے. ہن تساں دسو اے معاملہ جٹو زمیندارو کاشتکارو دکاندارو بزنس مینو پنجابیو سندھیو ہندیو بلوچو پٹھانو سرائکیو پیٹیو پیپیو نونیو, اے معاملہ ہی جدے اقبال اسانے شعبے جیڑے جیڑے جے او دے وچ غیرت نال کھڑے ہو جاؤ, مالک بڑی کرم نوازی کر دے. خدا دی قسم مولویاں دی گل نہیں, رب دی عزت دی قسم جے اعتزاز احسن والا بازاری ماں دا پتر کہہ سکدا مولویاں دی گل ہے. نچن والی دا پتر ڈبو چودھری کہہ سکدا مولویاں دی گل ہے. بازاری ماں دا پتر تو کہہ سکدا مولویاں دی گل ہے. جڑا فخر نال پیو دسے میری بیٹی ساری رات اپنی شادی کی رات پہ پوری رات ڈانس کرتی رہی ہے, او بدبخت دس سکدا ہے بھاویں رانا ہوئے تے بھاویں کانا ہوئے, او دس سکدا ہے. لیکن قسم رب کعبہ دی اسی فخر نال آکھنے ہاں کہ اسی او ہاں جنہاں دا جمنا بھی محمد لئیے مرنا بھی مصطفیٰ لئیے. بیمار ہو گئے تھوڑا جا ہو رولی بولو. اچھا پھر سنو, ساڈی تے خواہش تے کوشش تے دعائے وے اللہ کرے تواڈے گھر وچ جمن والا پتر پولیس ملازم ہوئے, پر فیصل آباد دے اس ایس پی طرح ٹک ٹاکر تے نچن والیاں دھیاں دا پیو نہ ہوئے. اوے قسم خدا دی راول پنڈی دے پولیس دے کمانڈو غازی ممتاز قادری دی غیرت دا حامل ہوئے. ایک او دی وجہ میں بڑے بڑے محدث ویکھے, بڑے بڑے شیوخ ویکھے جنہاں دی زیارت لئی زمانہ سکدا پھردائی, باوضو ہو کے تے انج ٹر دے کئی میل ٹر کے آ رہے ہیں ممتاز قادری دے جنازے چ. ممتاز قادری بخاری دی شرح لکھی ہے. ممتاز قادری صاحب نے کوئی 50 جلد کو قرآن دی تفسیر لکھی آئی. ممتاز قادری کو نصف صدی حضور دی حدیث شریف پڑھاندا رہے ہیں. ایک رات پہلے تو انہوں رشتہ دار ہی نہ جان دیتے, اگلی رات تو عالم اسلام دا ہیرو بن چکے. یہ مالکہ دی نوازے سے او کرم کر دے.
اس واسطے میں عرض پیا کرنا جدو لوگاں نے کوشش کیتی ہے برے صغیر دی اندر لوگاں دے ضمیر غیرت حمیت نو خریدن دی، پھر اللہ نے ڈیوٹیاں لائیاں، کوئی جناب علی پور شریف دی دھرتی تو حضرت سیدنا جماعت علی دی صورت چ نکلیا میدان چ کھڑا ہو کے للکار دا نظر آیا، جدو کوئی مرزائیت دی حوالے نال کوئی بغیرت وجود لوگاں نے پاس کیتا اور انگلستان دی ملکہ دے تے ہاتھ رکھی آئے، ادو کوئی غیرت حمیت دی علامت بن کے گولڑے دیاں پہاڑیاں چیر کے تاجدار گولڑا سیدنا مہر علی میدان چ نکلیا، آج جدو لوگاں نے منافقت کر کے بغیرتی تے دجل تے فرار تے فریب تے جناب لبادہ اوڑ کے نبی نو اپنے جیسا آکھن دی مکروہ سازش کیتی ہے، دنیا میں ویکھیا ادو بریلی دے حجرے دا غیرت مند مکین احمد رضا دی صورت 1000 عظمت محمدی تے روشن کرن والا امام آل سنت میدان چ نکل کے لوگاں نو آکھ رہا سی، او بدبخت لوگو تساں دیو نبی ساڈے ورگائے، تساں دیو نبی دے بچے ساڈے بچے، تساں دیو نبی بھی کھاوے اساں کھائیے، اور تانوں پتہ ہی نہیں ہے یہ دھرتی کائنات نے نبی رب نے نبی لئی بنائی ہے، دھرتی دا وجود نبی لئی ہے، وجہ تخلیق کائنات میرا نبی ہے، حسن و جمال کائنات میرا نبی ہے، شان و شوکت کائنات میرا نبی ہے، رنگت کائنات میرا نبی ہے، بحسن کائنات میرا نبی ہے، اور توانو کی میں نظر آوے اندھے ہو عقل دیو کوڑے ہو توانو کی میں نظر آوے اگر نبی نو ویکھنا چاہتے ہو ابو بکر نو پوچھو اے کون ہے، عمر نو پوچھو اے کون ہے، عثمان و علی نو پوچھو اے کون ہے، برے صغیر دے صوفیاں نو پوچھو اے کون ہے، ہر صوفی دے مزار پرنوار چو ایک آواز آئے گی جدی صدا احمد رضا نے نمائندگی کر کے بیان کر کے آکھیا سرور کہو کہ مالکو اے مولا کہو تجھے، سرور کہو کہ مالکو مولا کہو تجھے، سرور کہو کہ مالکو مولا کہو تجھے، باغ خلیل کا گلے زیبا کہو تجھے، باغ خلیل کا گلے زیبا کہو تجھے، اور تیرے تو وصف تنہائی سے ہے بری، ہے راہو میرے شاہ کیا کیا کہو تجھے، لیکن رضا نے ختم سخن پہ کر دیا، خالق کا بندہ خلق کا اے او پیغام ہے جڑا انہاں دے کے لوگاں دے دلاں نو محفوظ کیتا، ایمان بچانا ضروری ہے، اور نبی دے غلاموں حالات بدل دینے سٹائل ہر 50 سال بعد تہذیب دے نمونے چینج کرن دی کوشش ہوندی ہے، پھر رخ بدلیا، لیکن یاد رکھو تاریخ اپنی سامنے رکھو، انگریز نے آ کے ہر شے نو لپیٹا ماریا، بڑے بڑے لوگ وجود کڈے، سر سید جیسے بڑے بڑے ہیرو بنائے گئے، لیکن کچھ لوگ ایسے سن جڑے شریعت دے معاملے کمزور نہیں ہوئے، کھڑے ہو گئے، او باویں ایک دو آوازاں سن، انہاں دی برکت نال دین دا سفر جاری رہا۔ اوکھا کم ہون تے سوکھا ہے، اس تو وڈا تے سوکھا ہی کوئی نہیں، اوکھا تے او ہے جڑا تہاڈا پچھلے سال گزر گئے، ہون تے سجن دا اوکھا ہے نا، اوکھا وقت ہی گزر گیا، واہ اوے میرے آ سونے، واہ میرے بے پرواہ ربا، کیڑیاں تیریاں شاناں نے، واہ۔ رمضان شریف دیاں دناں وچ جیلاں تے کوٹھڑیاں وچ بیٹھ کے قرآن پڑھن والے حافظوں تے قاریو اماموں تہاڈیاں ماواں دیاں لوریاں نو سمجھو، قسم خدا دی ہوئے تساں کیڑے اونچے لوگ ہو،
تساں جتھے بہ کے قرآن پڑھ کے اے مقدمہ رب رسول دی عدالت وچ ریفر کیتا ہے، سن دے رہے ہیں پڑھ دے بھی رہے ہیں، رب انتقام لیندا ہے، پر میرا رب ایڈا بے نیاز ہے، سال بعد ہر شے مودی کر کے سٹ دیتی سی تے ہر اس پروسیس تو گزار رہے ہیں میرا رب۔ واہ اے سونے ربا، سبحان اللہ، واہ اے میرے سونے ربا، ہر اس پروسیس تو گزار رہے ہیں، وچے خوش ہون والے کمینے کارکن نو، وچے موزی قائد نو ہیں۔ یہ چادر کیا گئے، کتوں کو بھی پتہ چل گیا چادر کیا ہوتی ہے، چار دیواری کے تقدس کا شروع کو بھی پتہ چل گیا کہ کیا ہوتی ہے۔ گھر میں عورتیں ہوتی ہیں، بغیرت لوگوں کو بھی پتہ چل گیا عورتیں بھی ہوتی ہیں۔ مسجداں دے مسلیاں تو گھسیٹن والے کتےاں، اجے تواڈے سفر دا آغاز ہو رہے، اوے قسم خدا دی اجے تے آخرت وچ تواڈے تے لعنت تے تواڈی سزا باقی ہے۔ یہ یاد رکھو، یہ یاد رکھو، ہر جیدہ کوئی ہووے نا انہوں اپنے مالکاں تے بڑا ناز ہوندا ہے۔ خدا دی عزت دی قسم ہے، تواڈے انہوں دسنا پیندا ہے فیس بک دے ذریعے اپنی فوٹوਆਂ بڑا کے اس پیو نو دسو گے، ساڈے بابے دس گئے، انہیں کہا میرے تے تشدد کرن گھسیٹن والا جدو لے کے آندائی میں ہسدا میں تے منو آندائی مولوی بڑا ڈھیٹ ہے، ایسا کٹنے ہے تو ہسنا ہے۔ فرماندے سن میں تو صرف ایو دسنا بھئی جنہ لئی تو پیا کٹنا ہے موڑ بھی تینوں کچھ نہیں لبنا، تے جنہ لئی میں نو کٹ پپیندی ہے میرے مالکہ نو میرے پل پل دیکھا۔ سفر شروع پہ آؤندا ہے میرے نبی کائنات دے پیارے غلاموں، پھر بر صغیر دا فضا تے ماحول بدلے، انگریزاں دی سختی انہاں درختاں تے مولوی لٹکا کے مارے، کوئی ایسا نہیں سی درخت جدے اوتے مولوی دیاں لاشاں لٹک دیاں نظر نہیں آیا، کئیاں نو سور دیاں جناب کھلاں وچ لپیٹ کے ماریا گیا، کئیاں نو تپدیاں انگاریاں تے سٹیا گیا، لٹایا گیا، کئیاں نو گرم کڑایا وے چھٹیا گیا، آکے چھوڑ دے اسلام دی گل، نمی گل کرو، نمی گل کرو، نمی بولی بولو، لیکن اوہ قسم رب دی چھپن والے بھی سن، رکن والے بھی سن، ڈرن والے بھی سن، سہم وال جان والے بھی سن، مگر کوئی ہو جیا بھی صحیح جیڑا تختہ دار وال جا بھی رہی آئے، مسکرا بھی رہی آئے، نلے پردہ جا رہی آئے، کوئی گل باقی رکھے گا نہ چمن رہ جائے گا، کوئی گل باقی رکھے گا نہ چمن رہ جائے گا، ایک کوئی گل باقی رکھے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ لوگاں نے ویکھیا فضل خیر آبادی کالے پانی دیاں سزاواں پائیاں، مگر اسلام نو کنڈ نہیں کیتی، سید کفایت علی کافی تختہ دار تے جھولیا پر اسلام نو کنڈ نہیں کیتی۔ لوگاں نے ویکھیا مجاہد ملت علامہ عبدالستار خان نیازی جج سزا دے کے بیان دے اتنی دیر تک مولوی لٹکے جب تک سانساں دی ڈوری کٹ نہ جاوے، علامہ عبدالستار نیازی مسکرا کے بیان ہے تیرا کم انہا سی، تیرا قلم انہا لکھ سکدا سی لکھیا ہے، انہیں آکھے ہاسے دی گل تھوڑی ہے، ایتے رومن دی گل لوگ کم دینے، آکھے تینوں پتہ نہیں ہے میں نچن والی دا پتر نہیں ہاں، میں طویفاں دی اولاد نہیں ہاں، میں بازاریاں دی اولاد نہیں ہاں، اور میں محمد عربی دی پیاری بیٹی فاطمہ زہرا دی نکرانی دا پتر ہاں، میں حسین دے نوکر دا پتر ہاں، میں محمد عربی دے غلامہ دی اولاد ہاں، میں احمد رضا دے بابے نے سنو کھٹی وچ دسے آئے کرو تیرے نام پہ جاؤں فدا نہ بسے کجا دو جگہوں فدا، کروں تیرے نام پہ جاؤں فدا نہ بسے کجا دو جگہوں فدا، دو جگہوں سے بھی نہیں جی بھرا، کرو کیا کروڑوں جگہ
رسول میرے اللہ نبی کائنات دے پیارے غلاموں بر صغیر دے ماحول نو بدلن دی کوشش کیتی گئی بڑے بڑے لوگ وکے خاموش رہے خاموشی بھی ہوندی گئی وکدے بھی گئے لیکن پھر ویکھو حالات نے کروٹ بدلی ہے انگریز مسلط ہون دی کوشش کر رہا سی یورپ امریکہ دی لادینی قوتاں ٹیکنالوجی دے ذریعے موبائل کمیونیکیشن دے ذریعے چینلز دی بے حیائی دے ذریعے فحاشی اریانی دے ذریعے کرکٹ کھیل دے ذریعے اے جناب مختلف کھیلاں تے تماشیاں دے ذریعے اے جناب والا عورتاں دی جناب والا میراتھن ریس دے ذریعے بے حیائی دے ذریعے کو ایجوکیشن دے ذریعے ناچ گانے دے ذریعے لبرل دے ذریعے سیکولرز دے ذریعے اے نچن گاون والیاں دے ذریعے انہاں ماحول بدلن دی کوشش کیتی ہے بڑے بڑے چپ ہو گئے کئی تھوڑا جا تھڑکو پھڑکو ہو گئے کئی سیڈا مار گئے کئی بیچارے حکمرانہ دیاں جتیاں چ ڈگے کئیاں نے جناب عمران دی جتی وچ سانس لیا کئی زرداری دے پہلو وچ لک گئے کئی نواز شریف دے چکڑے چ جا ڈگے میرے رب دا کرم ویکھو محمد عربی دی دست عنایت ویکھو آمنہ دلال دے لنگر دی برکت ویکھو داتا صاحب دے لنگر کھامن والا پیر مکی دی مسلح تے امامت کرن والا جامعہ نظامیہ وچ ذرابا یضربو دی کافران دے سینے وچ چوٹ مارن والا ایک معذور اٹھیا انہیں محمد عربی دے غلامہ دا کافلہ لیا غیرت مند نوجوانوں ڈال لیا نیک ماما دی اولاد ٹری شریف پیوہاں دے پتر ٹرے حلال کمائی تے پلن والے نوجوان ٹرے قسم خدا دی کسے دے تن تے کپڑا پورا ہے کسے دے نہیں ہے کسے دے کپڑے پھٹے نے کسے دے پرانے نے کسے دی برینڈ دی جتی نہیں ہے پاٹے پرانے کپڑے حالوں پہ حال نے اے مست ملنگ درویش لے کے ٹرے آئے اے جیڑی کلی چو گزر دے گئے نے پیر صاحب زندہ باد نہیں علامہ صاحب زندہ باد نہیں لیڈر صاحب زندہ باد نہیں ایک نعرہ سی تاجدار ختم نبوت جیڑی گلی چو گزرے ستیاں نو جگایا اٹھدیاں نو ٹھوریا سست لوگاں نو جناب توانائی بخشیے لوگاں آکھی آئے کون ہے گجرہ والے تو کافلہ گزریا بھکھے لوگ جا رہے نے انہاں 500 دیا دتیاں ستیاں نوٹ تھلے ڈگے پہنے کافلہ گزر گیا ایک بندہ کیلے آندھا گچھا لے کے آیا آندھا تو بھکھا ہے کھا لے انہیں آکھا میرے بھائی نو پہلے دے حق دارے گچھا انجی پھر دے بھکھے لوگ سفر پہ کر دینے کوئی بندہ پانی لے کے پھر دے پہلے تو پی لے آکھے میرے بھائی نو پہلے دے دے اے لوگ حیران نے تبیفہ دی اولاد حیران ہے نچن والیاں دی اولاد حیران ہے کامن والیاں دی اولاد حیران ہے اے کون لوگ نے انہاں کہ ایک کوئی نہیں اے محمد عربی دے نوکر نے اے او لوگ نے نہ یہودیاں دے جوائی نے نہ قادیانیاں دے بھائی نے بس ختم نبوت دے شہدائی تاریخ رومن نال نہیں بن دی تاریخ حجرے چ لکن نال نہیں بن دی تاریخ مریداں دے جرمٹ چ بیٹھن نال نہیں بن دی تاریخ سعودیہ دے عطر لاون نال نہیں بن دی فرانس دی خوشبوواں سپرے استعمال کرن نال نہیں بن دی اے جاپان تو جبے منگاون نال نہیں بن دی اے چائنا تو جناب بال منگاون نال نہیں بن دی او تاریخ کنج بن دی ہے دھرنا تے عمران بھی دتا مگر پتر امری برطانیہ نے دھرنا تے نواز نے بھی دتا مگر بچے برطانیہ نے دھرنا تے لوگاں نے بھی دتا بچے باہر نے لیکن میں قربان جاواں اس غیرت مند تو آج نے اپنے ساتھ نو انس نو سامنے رکھ کے آکھیا بچیو جدو گھر لاشاں جاوے ایک کسے اور ماں دا پتر بعد وچ جاوے خادم حسین دی لاش بھی پہلے جاوے انس تے او دے بھائی دی لاش ساتھ بھی پہلے جاوے تاکہ پتہ لگے خادم حسین لوگاں دے بچے مراون لئی نہیں گیا اپنی کردن محمد دے نا تو کٹا میرے نبی کائنات دے پیارے غلاموں خرید و فروخت دا دور ہوئے ضمیر دیاں منڈیاں لگ دیاں ہوئن لوگ وکدے ہوئن خریدے جا رہے ہوئن کتے ملک ریاض دی جناب والا آڑت کم آوے کتے چودریاں دی کتے ایڈمنسٹریشن کم آوے کتے اسٹیبلشمنٹ دی کرم نوازی کتے بیرو کریشی دا چناؤ لیکن صدقے جاواں اونا نوجوانہ تو پتر تیرا ہے بھرا تیرا ہے بزرگ تیرا ہے اسلام آباد دی یخبستہ ماحول ہے
فیض آباد دا پل ہواواں طوفان دا رخ اختیار کر چکیاں نے بارش موسلا دھار پئی برس دیے ایک مرد کلندر سامنے بس دیے بارش بھگیا ہویا بیٹھا ہے ہاتھ جناب والا اٹھا کے آکھدا ہے مالکا ویکھ لے انہاں نوں گن لے انہاں نوں چون لے اج لکدے پھرو تے بھاویں بچدے پھرو بھاویں کشمیر وچ لکن والا بغیرت ڈبو ہوے بھاویں کے پی کے وچ جاون والا عمران ہوے بھاویں ملتان وچ لکن والا بغیرت شاہ محمود قریشی ہوے بھاویں برطانیہ نسن والا کمینہ زلفی بخاری ہوے او بھاویں نسن والا او جناب والا اپنے پتر دی شادی تے نچن والا بغیرت اسد عمر ہوے او تہاڈا ٹائم آ گیا ہے جویں تساں کیتا ہے اس مرد کلندر آکھیا سی اللہ چن لے چن لے چن لے اج چن چن کے گن گن کے مردے ہو ذلت رسوائی تواڈے مقدر اساں اے نہیں آندے کہ اے نیک نے اے یاد رکھنا جب میرا رب حسین دا بدلہ لینا چاہتا ہے او پھر جناب والا مختار سقفی نو جوڑ دے مختار سقفی ہیرو نہیں ہوندا پھر او دے لئی جناب او پھر جوڑ دے حضرت زبیر نو جوڑ دے ابن زبیر آندے نے اس واسطے جڑے تانوں ذلیل پہ کر دے نے او بھی ذلیل ہون گے کیونکہ کوئی ممتاز قادری دا قاتل ہے او بھی ذلیل ہوئے گا کوئی آسیہ کمینی دا پھرا ہے او بھی ذلیل ہوئے گا کوئی آفیہ نو بیچن والا ہے او بھی ذلیل ہوئے گا اور تواڈی ذلت دا سفر شروع ہو رہا ہے اسا قسم خدا دی جیلا تو ڈرے نہیں آ گھبرائے نہیں آ پریشان نہیں ہوئے اسا آکھنے بس ساڈی زندگی دا مقصد ایک کوئی ہے جڑا مرد کلندر نے آکھے صحرا ہوے یا دریا طوفان ہوے یا بارش دھوپ ہوے یا چھاں اپنا ہوے یا پرایا پیٹا ہوے یا نونا الحکومت جدی ہوے انگریز دے پالتو دی ہوے او دی حق تک پا کے تسا اکو گل کرنی ہے میرے سونے منونے میرا تن بدن تیرے چنا چاہنے او پنڈی دا ٹلی ہوئے بغیرتی دی ڈلی ہوئے قسم خدا دی جنہیں لایا گلی ہوئے او دے نال کمینی چلی ہوئے اساں اس فکر دے نہیں ہاں او پیٹے او پیپے او نونے او نواز عمران زرداری اساں اتھے ہی کھڑے ہاں جڑا پریشان ہے تھوڑی جی دیر بوتھا تلے رکھے سی اتھے ہی کھڑے ہاں مارو حاضر کٹو حاضر نشانہ بڑھاؤ حاضر وزارت منگیے سیدھا مارو چیئرمینی لبیے ڈیج جے جی کٹر بامب سٹو تواڈے کول نوکری منگیے آگ سٹو اساں کچھ نہیں منگ دے اساں ایو کچھ آکھنے ہاں کہ تساں جیڑے مسلک مشرب مکتب دے بھی ہو نبی دی عزت تے عظمت لئی اور کچھ نہ کر سکو جناب سردار کی ناسی بلوچستان ہوگا سردار ظفر اللہ خان جمالی بن جاؤ سردار ذوالفقار علی بھٹو بن جاؤ یہ اللہ چوکھی غیرت کے طاقت دیتی ہوئے حضرت مجاہد اسلام محافظ پاکستان حضرت ڈاکٹر عبدالقدیر رحمت اللہ علیہ بن جاؤ بیٹھے ہو میں پوچھنا چاہنا پیٹیاں پیپیاں نو میں نے دسو جڑے آندن ہم للکار رہے ہیں میں کہ جس بغیرت نے حضرت عبدالقدیر دا جنازہ نہیں پڑھیا امریکہ دے ڈر تو وہ غیرت مند ہے اگلی گل دا جواب میں نے ہے تے لے کے دو کسے پیٹے کولو میں نے لے کے دو میں شکریہ ادا کراں گا افغانستان وچ نہتے لوگاں نے غیرت مند لوگاں 20 سال لڑ کے امریکہ نو ناکوں چنے چبوا کے سیحزم الجمع ویولون الدبر دا عملی نمونہ بنا کے پیٹ دکھا کے کنڈ کر کے بھجے او کون بدبخت حکمران ہے پاکستان چس ویلے جنہیں بغیر ویزے تو اسلام آباد دے سارے ہوٹل خالی کروا کے امریکہ دے فوجی رکھے تیرا پیو جواب دے سی ناراض ہو گئے ہو انہوں پوچھو نو کو تیرا پیو جواب دے گا
کل فرانس دے سفیر نو کڈن واسطے تو آکھیا میں تعلق توڑ لوں، تیرا پیو جواب دے گا۔ ایک کتی عورت نے پارلیمنٹ کے کھڑے ہو کے بکواس کی تھی، یہودیت کو تسلیم کر لینے میں، اسرائیل کو تسلیم کرنے میں کیا حرج ہے؟ ہمارے پیارے، اس پیارے بھی نہیں آکھیا کتی عورت نے، اس کہا ہمارے محمد صلی اللہ علیہ وسلم نے تو ان کو خوش کرنے کے لیے کعبے کی طرف سے منہ پھیر کے بیت المقدس کی طرف کیا تھا۔ ادو تیری غیرت کتھے آئی جدو ذوالفقار علی بھٹو صاحب دا نواسا مورتیاں تے دودھ چائے منوالا بلاول صاحب کہہ رہے سن کہ یہودی بھی ہمارے بھائی ہے، ادو تواڈیاں غیرتاں کتھے گئیاں؟ جدو تل ابیب تو اڈن والا ایک جہاز جارڈن گیا، جارڈن تو اڈ کے پاکستان آ کے پھر واپس گیا اسرائیل دا، ادو تیری غیرت کتھے مر گئی آئی؟ ہون والیاں نو اساں دسنا چاہنے ہاں جیڑی بغیرت عورت تے جیڑا کمینہ بندہ اسرائیل دے دورے تے گئی ہے، انہوں صرف معطل کرنا احمد قریشی نو بطور اینکر پی ٹی وی دا معطل کرنا کمال نہیں۔ اگر تسا اپنی کرسی نو کوئی سال 6 مہینے بچانا چاہندے ہو، ایدی انویسٹیگیشن کر کے انہاں کتیاں نو سزائے عبرت دے کے عملی نمونہ پیش کرو، ورنہ یاد رکھنا جیڑی گل علامہ سعد حسین رضوی نے کیتی ہے، اسرائیل دا نا لینا سوکھا ہے، او دے لئی تساں نرمی رکھی تے اساں لکھاں نوجوان اپنیاں جوانیاں پیش کر دیاں گے، اس ملک دے ایک چپے دی عزت دا دفاع کرنا سی جان وجہ ہے۔ اے ملک کسے دی ماں دے جہیز وچ نہیں آیا، اے کسے دے پیو دی جگیر نہیں ہے، اے خادم حسین رضوی دے قائد، میرے قائد تیرے قائد حضرت جماعت علی نے قائد اعظم دا ہاتھ پکڑ کے مجاہد ملت نے ملک اسرائیل دے بغیرت ایجنٹا نہیں لی بنایا، محمد عربی دے نوکر۔ ایک گل دا خوشی ہوندی ہے، کتے بلے آندے نے اسرائیل وفد چلا گیا، لبیک والے کہاں سو گئے، میں کہ اللہ تیرا شکر ہے، یہ دا مطلب ہے کتے بلے بھی سمجھ دینے کہ اس ملک غیرت مند صرف یہ جڑا چپ پہ اللہ کرے، یہ دا مطلب ہے وہ بھی سمجھ دینے، وہ بھی سمجھ دینے۔ لیکن ہم کہنا چاہتے ہیں نواز شہباز زرداری صاحب سن لو، ساڈا کسے کو پوچھن دی لوڑ نہیں، اپنے دشمن عمران خان کو پوچھ لینا ہے، ایک کیاں بلا میں توجہ ہے کہ نہیں؟ ساڈا پوچھنا ہی تو اسے کو پوچھ لو، ہاں یہ ڈھیر پوچھنا ہی تو پھر اپنے اس بیلی سلمان بد تحصیل نو پوچھ لائے، کسے بے ضمیر نو پوچھ لائے، ساڈا پوچھن دی لوڑ کوئی نہیں، تھانے بھی اوون، کچہریاں بھی اوون، جج بھی اوون، لوگ بھی اوون، سب کوئی بات نہیں۔ سانو یہ پتہ ہے کہ موت سب تو بڑی محافظ ہے، تے جڑی نبی دے نا تو آوے وہ موت نہیں ہوندی، وہ تے حیات ہوندی۔ اسیاء اگلی گل یہ بھی ذرا دل تھام کے سننا، جڑے پھڑکو بیٹھے ہونا، جڑے بندہ پریشان ہے، اس بغیرت میں مخاطب ہوں، جڑا میری تقریر نو سخت سمجھ رہے اس کمینے نو میں آکھ رہا ہوں۔ میری سختی اس واسطے دنیا دا کمینہ شخص ہوندا ہے جنہوں مال دا چوکیدار بنائیے تے وہ سارے نو لٹا کے تے مالک نو جفیاں پا کے آکھے چوری صاحب تہاڈی کی بات ہے، انہاں بغیرتاں پیچھے نہ لگ، جڑا چیخو پکار کرے او مالک میریاں نسلاں دین نے پالیاں نے، قسم رب کعبہ دی اینی ایک کسی عصری تعلیم پڑھے ہیں جنہی کسی دے پیو نے بھی نہیں پڑھی، یونیورسٹیاں تے کالجہ تو صرف گزرے نہیں ہیں، گولڈ میڈل لے ہیں، مگر سانو فخر ہے نہیں ہے کہ اسی ماس کمیونیکیشن چ ماسٹر کر کے میڈل لے ہیں، سانو فخر ہے کہ اسا محمد دے دین دے چوکیدار ہاں، اے فخر نہیں ہے کہ اسا چودھریاں دی اولاد ہے، اے فخر ہے کہ الحمدللہ میری ماں زہرا دی نکرانی ہے، میرا پیو حسین دا نوکر ہے، اس بات پہ سانو فخر ہے، ایسی دنیا نو آکھنا چاہنے ہاں اسلام ہے تو سب کچھ ہے، یہ نہیں ہے تو کچھ نہیں ہے۔ میں پوچھنا ہے چاہنا پاکستان دے بے غیرت غلیظ میڈیا دے مالکانو تواڈی ماں دی لوری تے لکھ لعنت، اس واسطے ماں دی گل کر رہے ہیں تاکہ انہاں کمینیاں نو پیڑ زیادہ ہوئے، وہ ماں ہی کتی ہے جنہیں ہو جا پیدا کیتے نے۔ انڈیا وچ ایک گویا، ایک مشرق گویا مرے ہے،
ذرا کیمرہ گھمانا جی دے چہرے تے 12 وجے نو اس بغیرت پیر دے مرید دی شکل سامنے آنی چاہیے. گل سن لو پہلے گل سن لو جی دے چہرے تے 12 وجے میں سمجھ لو دا پیر بغیرت ہے یا پیو بغیرت ہے. یہ معاملہ نکا جہا نہیں ہے, یہ معاملہ نکا نہیں ہے جیڑا میرے اندر اگ پہ بلدی ہے میں چاہنا ہر بندے تے چگ لگے. تیرے ملک دا جوائی او چودھری او پنڈا والے غیرت مند لوگو ساڈے پنڈ دی ایک دھی جی دے نال ویاہی ہوے اسا سارے پنڈ والے او دا قدر کرنے ہیں. ساڈے پنڈ دا جوائی ہے تے انڈیا دا کشمیر دا غیرت مند نوجوان یاسین ملک صاحب اوے ساڈا جوائی ہے, پاکستان دا جوائی ہے. انہوں انڈیا دی عدالت نے سزائے موت دیتی ہے. اتھے بغیرت لوگاں جلوس کڈ کے او دی اس چیز نو کمزور کرن دی کوشش کیتی ہے. انڈیا وچ ایک سکھ مرے ہے گویا, پاکستان دے بغیرت میڈیا دے غلیظ مالکان گندیاں ماما دی کمینی اولاد نے ٹکر چلائے نے. دس میرا کلیجہ پھٹے یا نہ پھٹے. او پاکستان دا داماد جنہیں ہر ویلے اسلام تے مصطفیٰ دے دین تے شریعت کی تے او دے ہمیشہ گل کیتی ہے مسلمانہ دی عظمت دی, او دی سزائے موت تے ٹکر نہیں چلیا. او نکے چینل دا مالک ہوئے یا وڈے چینل دا مالک ہوئے انہوں لوریاں دیون والی کو غلیظ ماں ہے جدے وچ غیرت دا مادہ ہوئے نا او کم از کم او دا اظہار کردہ. نچن والا او بغیرت جڑا مشرک ہے اس مشرک دے حوالے نال دعائیہ کلمات تیرے ملک دے چینل تے چلائے گئے ہیں. مولویوں کی بات نہیں ہے. یاسین ملک کسے مسجد دا امام ہے؟ نہیں. بولو کسے جماعت دا رکن ہے ساڈی دا؟ یاسین ملک نو میں نہیں ملیا, میں ویکھیا نہیں, لیکن میرے ملک دا داماد ہے. انہیں ہمیشہ پاکستان دی بقا تے سلامتی تے کشمیر دی بہن بیٹی دی آواز بن کے انہیں صدا بلند کیتی ہے. او دے تے پاکستان دا کوئی چینل ٹس تو مس نہیں ہویا. انڈیا دے ایک ہندو سکھ دی مرن دے اوتے انہاں واہ ویلا مچایا ہے. دسو ہن تسی دسو بے مولوی دی آواز سختی تلخی ضرور ہے, لیکن اے آواز اپنے لئیے تے دسو جے محمد عربی دی ناموس تے عزت لئیے تے پھر دسو ساڈی خواہش صرف ایک ہی ہے اس دا اپنی نسل تک پہنچاؤ, ورنہ تہاڈی نسل نو گویے بنایا جا رہے ہیں. جتھے نچن والیاں نو تمغے امتیاز دیتے گئے اسا نہیں تقاضا رکھ دے. اسا ایڈے بغیرت مولوی نہیں آنا انہاں بغیرت مولویاں چو جڑے تمغہ امتیاز پا کے آکھن حکومت دا شکریہ نہیں. سانو جڑے تساں کنگن پوائے نا کڑیاں دی صورت وچ اسی نہیں بھول دے. جڑے سانو زنجیراں دی صورت تے تساں بیڑیاں دی صورت وچ سانو تساں جو کچھ پوایا سانو نہیں بھولنا. 4 شیڈول تے پرچیاں دی صورت تے جڑے تمغے دتے نے سانو نہیں بھولنے. سانو دسن دی لوڑ نہیں, مالکاں نو پتہ ہے. او دا پریکٹیکلی نمونہ دنیا نے ویکھ لیا. پاکستان دی لوگاں نے نہیں, عالم اسلام اور عالمی دنیا نے ویکھ لیا. لاہور دی کوئی گلی نہیں بچی جس گلی اچ رشتے اشاقان رسول دے ہجوم نے چیخ چیخ کے نہیں دسے آج کون گیا ہے. آج او گیا جڑا آندا سی مالک کڈ نہیں لگن دے دے. تسا اپنی پارٹیاں رکھو, اپنے لیڈر رکھو, لیکن تیرا لیڈر اگر حضور دی عزت دی گل کرے کدے پارٹی نہ پوچھی او دے نال کھڑا ہو جا. جیڑا یونین کونسل تو لے کے سینٹ تک اسمبلی تک وزارت تک جیڑا حضور دی عزت دا پارا دے وے, جیڑی پارٹی دے او دے پچھو کھڑا ہو, دے نال کھڑا ہو, دے تے پیسے لا. اسی قسم خدا دی اختلاف نہیں کر دے. گلی دے وے نہ دے وے, مکان دے وے نہ دے وے, گیس دے وے نہ دے وے, بجلی دے وے نہ دے وے, اگے بھی کیڑا کو ماشاءاللہ دودھ دیاں نہراں پیاں چل دیاں. جیڑا کمینہ جاندا وہ آندے بس میں قریب پٹڑی تے چڑھدا پیا میں تے مینوں لا دتا نے. مڑ جیڑا آندا او گندی نہ مار گیا مینوں صاف کر دیاں ٹائم لگا. مڑ او جاندا وہ آندا میں کٹھا کر لے آئی مینوں وجا دتا نے. وہ آندا میں ایک گند صاف قسم خدا دی کوئی نہیں کر سکدا. گند کیونکہ ڈھیر سارا کٹھا ہویا پیا ہے, اے نکیاں موٹیاں چیزاں دا کم نہیں ہے. واہ سونیا بابے رضوی اللہ تیرا بھلا کرے, تو تے چسدا اے ایڈا وڈا نشان لے, اینے اے دا ہی کم میں ہی ہر شے. ساڈی دعا ہے اللہ کرے تیرا پتر حاکم بنے, نور الدین زنگی بنے, جرنیل بنے, صلاح الدین ایوبی بنے, جج بنے تے حضرت پیر محمد کرم شاہ ازہری بنے. او تیرا پتر ایم این اے بنے تے امام نورانی بنے, سینیٹر بنے تے امام نیازی بنے. تیرا پتر مولوی بنے تے خادم حسین رضوی بنے, مفسر بنے تے سید ابو الاسناد قادری بنے, محدث بنے تے مولوی سردار تے سید احمد سعید کاظمی بنے. اللہ کرے تیرا پتر پولیس ملازم بنے تے غازی ممتاز حسین قادری بنے, یورپین کوالیفائیڈ بنے تے حضرت عامر عبد الرحمن چیمہ بنے,
وہ یورپین نیشنلٹی ہولڈر بنے تے غازی تنویر حسین قادری بنے. اللہ کرے اس میدان چترے. اسی نہیں آندے مولوی بناؤ جتھے کھڑے ہو پھر بھی ویکھ لینا جدو یہ ٹکٹاں ونڈن گے یہ نہیں آکھن گے میرے مسیر نو دے دے, میرے پھپھے نو دے دے, میرے خالو نو دے دے, میرے فلانے نو دے دے. انہاں دینیاں توانوں ہیں. تساں لو میدان وچ نکلو. میدان عالمی دنیا کی آکھ رہی ہے. عافیہ صدیقی ویکھ لو آخر وہ بھی تو کسی دی بہن ہے نا, کسی دی دھی ہے نا, جنہوں قید تنہائی ہے اتنی مدت بیت گئی. آخر وہ بھی تان دی ہونی ہے نا. بلکہ بابا جی فرمان دے سن کہ سرکار دی خواب زیارت ہوئی, رو کے سرکار دے قدمہ تے ڈگی عرض کرن لگی آقا اجے کنی ایک میری آزمائش باقی ہے. سرکار نے فرمایا بیٹی آزمائش تیری نہیں ہے, تو تے کامیاب ہے, آزمائش تے میری امت دی ہے کہ امت تیرے معاملے کتنی سیریس ہوئی ہے. تیرا ملک اس ویلے کمزور ترین پوزیشن اچ کھڑا ہے. اسی پھر رکھ رہے ہیں شہباز شریف اے جیڑا متنجن لے کے تو بیٹھے ہیں جنیاں جماعتاں, سب تو پہلا تیرا امتحان ہے کہ اسرائیل دا دورہ کرن والی او کتیاں تے او کتے انہوں نے منظر عام تے لے آ کے قوم نو آگاہ کر کس بغیرت دے اے اشارے تے گئے نے تے کس بغیرت. میں تے ٹویٹ کر کے میں پوچھے, میں تواڈے تھرو بھی پوچھ رہا ہوں, اگر وہ حکومتی سرپرستی نال گئے تے حکومت دسے کہ کیڑا بغیرت بندہ ہے, کیڑی کمینہ بندہ ہے جڑا کسے منصب تے بیٹھ کے جی دے اندر یہودیت پنپ رہی ہے, سانو دسے. تے اگر وہ حکومت کہہ رہی ہے دفتر خارجہ کہ نہیں یہ این جی او دے بندے نے, تو پھر این جی او دے بارے چ دسو او کیڑی کتی جماعت ہے, کیڑے بغیرت لوگ نے, کیڑی کمینہ وہ لشکر ہے کہ اس ملک وچ این جی او چلا کے جنہ دی اسرائیل دے صدر تک براہ راست رسائیے. نکی گل نہیں ہے, نکی گل نہیں ہے. تواڈے ملک وچ غیر سرکاری این جی او, غیر سرکاری این جی او کتنی تکڑی ہے کہ جیڑی ڈائریکٹ اسرائیل دے صدر تک پہنچی ہے. معاملہ نکا نہیں ہے, یہ معاملہ صرف پاکستان وچ ہائی جنٹری وچ دو بزرگ کر سکدے ہیں, ایک چیف ایگزیکٹو صاحب ایک دوسرے بزرگ, اور کوئی نہیں کر سکتا. تے غیر سرکاری این جی او تک پہنچی ہے تے آخر انہوں نے پھڑ کے دسیا جائے, کیونکہ یہ ہو جی این جی او کتنی خطرناک ہو سکتی ہے جدا اس ملک نال تعلق ہے جس ملک دے مقابلے وچ روئے زمین تے صرف پاکستان قائم ہے. نظریاتی مملکتاں پوری دنیا وچ دو نے, پوری دنیا وچ ایک پاکستان 47 وچ بنیا, ایک او ناجائز ریاست جنہوں قائد اعظم محمد علی جناح نے آکھیا ناجائز بچہ, ناجائز ریاست یہودیت دی او ہے اسرائیل 48 وچ قائم ہوئی جنہوں آج تک پاکستان تسلیم نہیں کیتا. نمبر 2 شہباز شریف سانو دس, تیرا پیو بھی دسے گا, تینوں دسنا پینا ہے کہ ساڈے ملک دے پاسپورٹ دے تے امریکہ دا اپنا اسرائیل دا ویزا کیویں لگیا جبکہ وہ تے لکھیا ہوا ہے کہ امریکہ تو بغیر پوری دنیا چ وائلڈ ہے. وہ کیویں گئے احمد قریشی پاکستان دا اینکر, اور او لنڈے دیاں انگریز بیبیاں کیویں گئیاں نے, کس حیثیت نال گئیاں نے. یہ معاملہ نکا نہیں. ہاں اس تو پہلے سانو مار نہیں, سانو مار دے دسنا پینا, تیرا پیو بھی دسے گا. یہ دا سانو جواب چاہیے. وہ کہہ رہے ہیں کہ پچھلی حکومت دس گئی ہے, یہ بھی نکی جی گل نہیں ہے لوگوں, نکی جی گل نہیں ہے. دنیا دا سب تو مشکل ترین مرحلے چ داخل ہو چکے ہیں. لیکن یہ یاد رکھو دھرنا جلوس اے الحمدللہ سانو وڈے دس گئے نے. اسا اپنے لئی نہیں کیتا, مہنگائی لئی نہیں کیتا, اسا ڈالر لئی نہیں کیتا, اسا پٹرول لئی نہیں کیتا, جی میں تیرا دل کرے کر. ساڈے دھرنے ساڈا جلوس صرف حضور دی عزت لئیے. اسا پھر دس رہے ہیں اس معاملے چ دھرنا نکی گل ہے, جلوس نکی گل ہے. ساڈیاں گردناں کٹ دے, کیونکہ ملک دی حفاظت کرنا اے ساڈی سرشت فطرت شامل ہے. ناراض ہو گئے, لیکن یہ جواب اس قوم نو دینا پوے گا. اس واسطے اسی اس پاکستان دے حقداراں محافظاں, اس پاکستان دیاں در و دیوار نال اے دے ذریعہ نال سانو محبت ہے. باقی اسی الحمدللہ اپنے جنڈے تے قائمہ کسے دے اشارے تے نہ چل دے رہے ہیں, نہ چلنا ہے. ساڈا ایک کوئی اشارہ ہے, ایک کوئی گل ہے. علامہ خادم حسین رضوی صاحب نے رحیل شریف تے عمران خان نو واضح آکھیا سی, میں معذور آدمی ہاں, میں 2 فٹ تو پہ ہویا پانی دا گلاس نہیں چک سکدا,
رحیل شریف عمران خان تصدو میں حضور دے دشمن دے سامنے کھڑے ہو کے آکھے چک پاؤ میں ہور تے کچھ نہیں کر سکدا ساری زندگی تواڈے بوٹ پالش کراں ساڈی کمزوری ایو ہی ہے جڑا حضور دی عزت دی گل کرے گا اسی او دے نال کھڑے ہو جڑا پاکستان دی بقا تے سلامتی لئی کوئی ایہو جی جھول مارے گا پھر اسا نہیں ویکھدے کون ہے کون نہیں ہے پھر اسی حضور دی عزت تے ناموس دے حوالے نال اور پاکستان دی سلامتی اور استحکام دے حوالے نال مضبوط الحمدللہ رکھی سکھی کھا لواں گے لیکن اسی سرنڈر نہیں کران گے کیونکہ پاکستان دی محبت سانو ماما نے گھٹی دی صورت وچ دتی ہے اور اے ساڈے وجود وچ نس نس وچ الحمدللہ قائم ہے اسی کسے دے دشمن نہیں ہاں اسی کسے دے مخالف نہیں ہاں جڑا حضور دی عزت دا مخالف ہے تے پاکستان دا مخالف ہے او دے لئی اسا نرم گوشہ نہ رکھیا نہ رکھ سکنے ہاں اس الحمدللہ اسٹریٹجی نو اس پلاننگ نو اس ایکٹیویٹیز نو قرآن مجید فرقان حمید دے اس نور نال اسی دنیا دے سامنے پیش کر رہے ہیں اسی نبی دی بارگاہ وچ غلامی دے طور تے حاضر ہاں اس واسطے نعرہ ایو ہی ہے اینو کوئی سیاسی نعرہ آکھے تو دی اپنی خباثت اور غلاظت ہے نعرہ کسے نو ساڑن واسطے نہیں کسے نو مارن واسطے نہیں اگر کوئی سڑدا ہے تے پھر او اپنے بزرگاں دے کردار تے نظر ثانی کرے یہ نعرہ صرف یہ ہے کہ اساں حضور حاضر ہاں اساں حضور حاضر ہاں تواڈی عزت لئی تواڈی عظمت لئی تواڈی ناموس لئی اسی حاضر ہاں اور اے حاضری دا نعرہ اسی نسلہ تک منتقل کر چکے الحمدللہ اے دے اثرات اے دی ثمرات اے دی برکات نظر آن گیا اے دے لئی ضروری ہے پریکٹیکلی نمونہ پیش کرن لئی اپنے بچیاں نو دین دی رغبت دیو دین نال جوڑو بالخصوص جڑے مدارس قائم نے انہاں نو مضبوط کرو کیونکہ باقی دنیا تسی ویکھ لو پاکستان دی یونیورسٹیاں اور کالجز دنیا دے ٹاپ کلاس دے 2500 کالجز یونیورسٹی چ بھی شمار نہیں ہوندے 2500 تو حیران ہوگے کہ ایچ ای سی نے گزشتہ دنوں چ 1 ارب کئی خرب دا بجٹ منگے 1 خرب کئی ارب دا ایچ ای سی نے ریزلٹ کی ہے تواڈے سامنے لیکن پوری دنیا وچ سب تو ٹاپ تے اسلامی تعلیمات جڑا صفحے اول تے ملک ہے او دا نام ہے پاکستان کفر نو یہی پرابلم ہوندا ہے ایک کنج دے لوگ نے جڑے سسٹم چلا رہے نے اسی آنے سانو ہی نہیں پتہ ہے کیویں چلا رہے نے یہ چلاون والا چلا رہے ہیں کوشش کرو جڑے لوگ غیرت حمیت اللہ نے شرافت عزت دتی ہے جنہاں نو دین تے صرف کرن دا اللہ نے موقع غنیمت عطا فرماوے شکر ادا کرو کہ حلال کمائیے جڑی رب دے دین تے حضور دی شریعت تے لگ رہی ہے مدارس دی چٹائیاں نو مضبوط کرو غلیچے بناؤ قلین مضبوط کرو اور انہاں وچ اپنے بچیاں نو دین دی تعلیم واسطے اہتمام نال بھیجو تاکہ لنڈے دے انگریز تے موم بتی آنٹیاں اگر معاشرے چ پیدا ہوویں اگر یورپ خوش ہوئے اسا پاکستان وچ ملالہ دی ماں پیدا کیتی ہے ڈبو چودھری دی ماں پیدا کیتی ہے تے اسی فخر نال آکھیے کہ الحمدللہ خادم حسین رضوی سعد رضوی جیسے پیدا کرن والی ماواں بھی اس معاشرے چ جدو تواڈے غیرت مند شریف لوگاں دی کمائی آئے گی پھر انہاں باقی مدرسے بھی ہیں جتھے کوئی انج دی کمائی ہوندی تو طاہر اشرفی بھی پیدا ہو سکتا ہے لیکن تسی طاہر اشرفی تے مفتی عزیز الرحمان وال نہ ویکھو تسی مفتی منیب الرحمان وال اور انشاءاللہ تواڈی اس ماشاءاللہ مدرسہ قائم ہے اس مدرسے نو مضبوط کرو اپنے بچیاں نو دے نال جوڑ دیو تاکہ اس مدرسے دے وچ پڑھن والے بچے اگے نکل کے دین دا پیغام مؤثر مضبوط طریقے نال پیش کرن دا پورا جو ماحول لے کے نکلن او دے اثرات او دے ثمرات او دی برکات نظر آمن دوران گفتگو اگر کوئی گل چنگی نہ لگی ہوئے او دے لئی معذرت خواہاں اگر حکمرانہ لئی کوئی گل سخت محسوس ہوئی ہوئے اللہ کسی نے تکلیف ہوئی ہوئے پریشانی ہوئی ہوئے اللہ دی تکلیف ہے اضافہ فرماوے اللہ دی پیڑ برکت فرماوے اگر کسی نے اپنے لیڈر دی وجہ تو پریشانی ہوئی ہوئے اللہ پاک وہ دی پریشانی ہے اضافہ فرماوے جڑا حضور دے ذکر دی گل سن کے خوش ہوئے اللہ انہوں ہمیشہ خوشیاں عطا فرماوے آؤ پھر اپنے پاکستان وچ غیرت حمیت طاقت دے حوالے نال پیغام دیو جڑا میڈیا یاسین ملک دی گل نہ کرے او دا بائیکاٹ کرو
جڑا انڈیا دے وچ کسے نچن والی دے گھر بچہ پیدا ہوئے تو دے ٹکر چلاوے، ایسے معاشرے دے وچ ایسے لوگاں دا بائیکاٹ کرو۔ جڑا حضور دی دین دی شریعت دی قرآن دی گل کرے او دے نال لگو، کیونکہ ساڈیاں نسلاں ساڈے چوں ہتھوں نکالن دی پوری کوشش ہے۔ نسلاں انشاءاللہ ادو مضبوط و مستحکم ہون گیاں جدو لبیک یا رسول اللہ تے تاجدار ختم نبوت دا نعرہ فیڈر پیمن والی نسل وچ منتقل ہوئے گا۔ وما علیہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا نعمت اللہ الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین اللہم صلی وسلم علی سید الانبیاء والمرسلین۔ پاک پروردگار اس بزم کو قبول فرما، جن بزرگوں نے اہتمام کیا ان کے رزق عزت آبرو میں خیر و برکت عطا فرما۔ یا اللہ ہمارے پاک وطن کی خیر فرما، اس وطن کے خلاف سازشیں کرنے والوں کو ذلیل و رسوا فرما۔ یا اللہ جو عالمی استعماری ایجنڈا لے کر اس ملک پر دھاوا بول رہے ہیں اور طاقت و قوت کے ساتھ اس ملک کے نظریات کو کمزور کرنے کی کوشش کر رہے ہیں، اللہ ان کو ذلیل و رسوا فرما۔ پاک پروردگار ہم تیرے کمزور بندے تیری بارگاہ میں ہاتھ اٹھا کے دعا مانگ رہے ہیں۔ جو مسلمانوں کی آواز، کشمیری بہنوں بیٹیوں کی آواز ہے، جناب یاسین ملک صاحب، اس کو عزت اور سربلندی نصیب فرما۔ ابھی نندن کو چائے پلانے والوں کو ذلیل و رسوا فرما، اور وہ جو قید میں پڑا ہوا کیا نام ہے اس کا، کلبھوشن نو بڑویا بناون والیاں نو ذلیل و رسوا فرما۔ یا اللہ یاسین ملک نو رہائی اور عزت و برکت عطا فرما، یاسین ملک کو رہائی عطا فرما، یاسین ملک کو رہائی عطا فرما۔ یا اللہ جنہوں نے اس ملک کھا کے، اس ملک میں رہ کے یہود و ہنود سے تعلق قائم کر کے اسرائیل کے دورے کیے، نرمی رکھی، تعلق بنانے کی کوشش کر رہے ہیں، ان کو ذلیل و رسوا فرما کے نشان عبرت بنا دے۔ یا اللہ ہمیں اس ملک کے چپے چپے کی حفاظت کی توفیق عطا فرما، اس ملک کو نظام مصطفیٰ کی بہار عطا فرما، اسلام کو غلبہ عطا فرما، ہمارے گھروں کا ماحول دینی اسلامی فرما دے، اسلامی ٹچ دینے والے بدبختوں سے ہمیں نجات عطا فرما، اسلام کو اپنے اوپر طاری اور اسلام کے مطابق زندگی گزارنے والوں کے ساتھ ہمیں نسبت نصیب فرما۔ آمین وصلی اللہ علیہ محمد۔ ڈبلنگ کرو ڈبلنگ